بسم اللہ الرحمن الرحیم۔ پنجابی بیٹھک یوٹیوب چینل تے سارے ویراں بھراواں دا ویلکم اے۔ بندہ کرے تے کی نئیں کر سکدا، بندہ کرے تے کی نئیں کر سکدا۔ منیا ویلا تنگ توں تنگ ہوندا۔ رانجھا تخت ہزاریوں ٹرے تے سہی، پیراں ہیٹھ سیالاں دا جھنگ ہوندا۔ رانجھا تخت ہزاریوں ٹرے تے سہی، پیراں ہیٹھ سیالاں دا جھنگ ہوندا۔ ایہہ شعر جیہڑا اے پاکستان سپر لیگ لاہور قلندر واسطے۔ لاہور قلندر جیہدی کہ فین فالوئنگ PSL جدوں دی شروع ہوئی اے، اودوں توں ہی بہت زیادہ سی لاہور قلندر the fan following. لیکن بدقسمتی نال لاہور قلندر ہر PSL چ بری طرح ہاردی رہی۔ کئی واری تے پلے آف چ وی نہ پہنچ سکی، بلکہ آخری ٹیماں چ لاہور قلندر رہندی سی۔ لوکاں نے اوہناں دا مذاق اڈایا، فرنچائز مالکاں نے اوہناں دا مذاق اڈایا لاہور قلندر دا۔ لاہور قلندر تے میمز بنیاں بے انتہا جیہیاں پورے پاکستان چ۔ لیکن لاہور قلندر آلیاں نے ہمت نہ ہاری۔ لاہور قلندر آلے جیہڑے اوسے جذبے تے اوسے جوش نال ٹیم نوں سپورٹ کیتا تے اللہ دی رحمت نال PSL 7 2022 دی فاتح لاہور قلندر قرار پائی۔ اینا صبر تے اینی ہمت لاہور قلندر نے کیتی اے، اللہ دی ذات نے اوہنوں اجر وی دتا اے تے کامیابی وی دتی اے۔ ایتھوں ثابت ہوندا کہ بندہ لگا رہے تے لگا رہے تے آخر اک دن کامیابی انسان دے قدم چم ہی لیندی اے۔ شعر سنایا نا، بندہ کرے تے کی نئیں کر سکدا، منیا ویلا تنگ توں تنگ ہوندا۔ رانجھا تخت ہزاریوں ٹرے تے سہی، پیراں ہیٹھ سیالاں دا جھنگ ہوندا۔ جدوں ٹرے رہے، ٹرے رہے تے اللہ نے کامیابی دے دتی اے۔ لاہور قلندر اوہ ٹیم اے ماشاءاللہ، جنہے پاکستان دی کرکٹ تے گراس روٹ لیول تے بہت کم کیتا اے۔ ڈفرنٹ سٹی چ کیمپ لاندے نیں، نویں ٹیلنٹ نوں جیہڑا اے کیچ کردے نیں۔ شاہین آفریدی اے، حارث رؤف، ایہہ لوک نیں جیہڑے ایہناں ٹیلنٹ ہنٹ پروگرام دے ذریعے جیہڑے کڈھے نیں سارے لاہور قلندر نے، تے اج اوہ پاکستان کرکٹ دے سٹار بنے کھلوتے نیں۔ باقی فرنچائز we working کردی اے، انویسٹمنٹ وی کردی اے، لیکن میرا خیال اے کہ لاہور قلندر the working تے انویسٹمنٹ ساریاں توں علیحدہ اے۔ اوہنے نواں ٹیلنٹ اگے لیاؤن واسطے لاہور قلندر نے بہت محنت کیتی اے۔ لاہور قلندر the fan following ماشاءاللہ بہت اے تے اللہ دی ذات نے اوہنوں کامیابی دتی اے۔ آخر لوک جیہڑے نیں لاہور قلندر دے فین، اوہ خوش ہوئے نیں، بلکہ پورا پاکستان ہی خوش ہویا۔ ہر پاکستانی دی دعا سی کہ یار اک واری لاہور قلندر جت جائے۔ تے لاہور قلندر نوں اللہ دی ذات نے ایتکاں رحمت کرتی اے تے PSL 7 2022 دی ونر لاہور قلندر ماشاءاللہ قرار پائی۔ سلام اے وی لاہور قلندر دے مالکاں نوں، جنہاں اینی ہمت کیتی اے تے جنہاں ہمت نئیں ہاری، اللہ دی ذات نے اوہناں دی عزت رکھی۔